اللہ پاک نے قرآن پاک دے وچ ایک ذکر واقعہ دا فرمایا ہے، اس دا ربط یہ ہے کہ بنی اسرائیل دے وچ انہاں قتل کر دیتا بندے نوں، تے سیدنا موسیٰ علیہ السلام نوں آکھن لگے کہ سانوں قاتل لب کے دیو، تو آپ نے انہوں نے فرمایا کہ اللہ پاک نے حکم دیتا ہے کہ ایک گاں ذبح کرو، تے اس دا جڑا ٹکڑا ہے گاں دا، اس گاں دا ٹکڑا اس مقتول نوں مارو، تے او پھر تانوں دسے گا کہ مینوں کنے قتل کیتا۔ بس اتنا ہی حکم سی، لیکن وہ کیونکہ خود ہی قاتل سن تو کرنا نہیں سن چاہتے بھی پتہ لگے، انہاں پوچھنا شروع کیتا کہ اس گاں دا رنگ کی ہے، پھر اس دی عمر کی ہے، وہ کم کی وہ کس طرح دا ہوندا، اس طرح سوال کیتی گئے، جویں جویں سوال کیتی گئے اوویں اوویں وہ سوال دے مطابق جیڑی ہے وہ گاں ناپید ہوندی گئی، نایاب بندی گئی۔ اخیر وہ گاں ایک یتیم بچے دی سی جس دے والد نے مرن لگیا اللہ دی ذات پاک دے سپرد کیتی، وہ گاں پھر انہاں سونے یا پیسے نال اس نوں تول کے لیا، پھر انہوں ذبح کیتا، اس دا ٹکڑا پھر جس وقت مقتول نوں ماریا تو اس نے دسیا کہ فلانا میرا قاتل ہے۔ اللہ پاک نے فرمایا وہ کرنا نہیں سن چاہتے پر پھر پھنس گئے، کو جویں جویں شرائط لائی گئے انہاں دا مطلب تا یہ سی بھی اسی بچ جاواں گے، بھی ایویں گل شک چ پا دیواں گے، لیکن گل رڑے چڑھ گئی۔ تو اس دے واسطے اللہ دی ذات پاک نے فرمایا وَقُلْ نَضْرِبُوهَا بِبَعْضِهَا وَكَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَىٰ وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ فرمایا کیساں، فرمایا کہ مارو اس مقتول نوں گاں دے کسے ٹکڑے دے نال تو زندہ کردا اللہ تعالیٰ مردے نوں اور وکھاندا اپنی قدرت دے نشانیاں لعلکم تعقلون تاکہ تسی سمجھ جاؤ۔ تو فرمایا کہ کائنات دے وچ جو چیز بھی وجود چاندی پئی ہے یا جو بھی نظام اللہ دی ذات پاک دے حکم دے تابع چلدا پیا ہے اور جو چیز بھی اتھے موجود ہے یہ سب اس دی قدرت دیاں نشانیاں ہیں، اور جیڑا چیز بھی ایک واقعے دے وچ موجود ہوندی آندی پہ ویکھو نا، مثال دے طور تے میں سمجھانا تانوں گل کہ دانا ہے نا، ٹیلی فون بند کر دو چھوڑو، کہ ایک دانہ ہے نا تو دانے دی شکل ہو رہی، جس وقت وہ دانہ زمین دے اندر چلیا جاندہ ہے تو پھر اس دانے دی وچوں جس وقت تو پھٹدا ہے تو سوئی باہر نکلدی ہے تو اس سوئی دی شکل ہو رہے، پھر وہی سوئی جیڑی وہ پودا باندھی ہے، پتر باندھے نے، وچلی ٹہنی باندھی، ٹہنی دے وچ گنڈاں باندھیاں نے، اور پھر اس نوں سٹے دی صورت وچ بندا ہے، پھر وہ پہلے دودھا ہوندا ہے، پھر وہ پکدا، تو پکن تو بعد پھر وہی دانہ جیڑا بیجا ہوندا اسی شکل دے نال رونما ہوندا ہے۔ تو انے مراحل جو ایک شے گزرتی ہے اور گزر کے پھر وہ اپنا آپ اس دا درخت دی صورت وچ پودے دی صورت وچ وہ نمودار ہوندی ہے، پھر اس نوں اوہیو اس دا دانہ بندا جہاں اس دا بیجیا ہویا سی۔ تو مالک کریم نے فرمایا وَيُرِيكُمْ آيَاتِهِ کہ اسی اپنیاں تھانوں نشانیاں وکھانے ہاں، کس واسطے لعلکم تعقلون کہ تاکہ تسی سمجھ جاؤ۔ تو فرمایا
کہ یہ جڑی نظر فکر سمجھ تانوں عطا کیتی گئی ہے اس دا تعلق غور و فکر دے نال ہے، اور یہ علم کہ انسان کائنات نو ویکھے تے اپنے رب دیاں نشانیاں نو پہچانے، تے نشانیاں نو پہچان تو مراد کی کہ خدا دی ذات پاک نو پہچانے، تو اے تخلیق کائنات دا مقصود اور مقصد ہے۔ تو فرمایا کہ ابس اپنی زندگی نو ضائع کرنا اور اس نو نہ غور و فکر، اے جڑی چیز ہے یہ انسان نو ایمان نصیب فرماندا ہے، کہ ایمان دی جڑی نظر ہے، ایمان دی جڑی فکر ہے، ایمان دی جڑی سوچ ہے، توحید و رسالت دے تے جڑا یقین ہے، وہ اس نو کسے وقت بھی جس چیز تے بھی وہ غور کرے گا اس نو اللہ دی ذات پاک دی قدرت دی نشانی نظر آوے گی۔ تو فرمایا جس وقت یہ کام ہو گیا اور مقتول دے جسم نو وہ ٹکڑا گوشت دا ماریا اور مقتول نے دسیا کہ میرا فلانا قاتل ہے، تو پھر سما کست قلوبکم، پھر انہاں دے جڑے دل نے نا وہ سخت ہو گئے، پھر تواڈے دل کی ہو گئے؟ سخت ہو گئے۔ من بعد ذالکا، اس نو ویکھن تو بعد دلاں دے اندر پھر سختی آ گئی۔ فرمایا کہ او فہی کل حجارت، وہ پتھر دی طرح سخت ہو گئے۔ او اشد و قسوہ، اللہ پاک نے بلخایا فرمایا بلکہ پتھر تو بھی زیادہ سخت ہو گئے۔ اے تاں اگے پھر اللہ دی ذات پاک نے پتھراں دی قسماں بیان فرمائیاں نے کہ کئی پتھروں نے کہ جنہاں دے وچوں نہراں جاری اسی کرنے، کئی پتھروں نے کہ جس وقت وہ پھٹتے نے تو انہاں چوں پانی نکل آندا، چشمے جاری ہوندے نے، اور کئی اس تے بھی پتھروں نے جڑے اللہ دی ذات پاک دی خوف دے کولوں ڈگ پیندے نے، یعنی انہاں دے اللہ پاک دی پہچان اور عرفان خشیت الہی دے نال وہ ڈگ پیندے نے۔ فرمایا جو کچھ بھی تسی کرتے پے جے اللہ دی ذات پاک اس تو بے خبر نہیں، تواڈے ہر شے نو ویکھن والا جانن والا ہے۔ مولانا روم نے اس تے اتے حقائق لکھی ہے۔ جناب فرماندے نے جی آن چنا دل ہا کے بت شاہ ماؤ من، چنا دلہا کے بدھ وطن اس تو اتے جناب نے فرمایا ہے کہ انبیاء علیہ السلام جیسی میٹھی زبان تینا سے کوئی انہاں دی مثل نہیں آیا، کیونکہ انہاں دی کلام اور انہاں دا فرمان پتھراں دے وچ بھی اثر کر گیا۔ آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ خود ساڈے نال محبت کردا ہے، پہاڑ اسی اس دے نال محبت کرنے۔ تو فرمایا کہ جیڑی گل پتھر اور پہاڑ دے وچ اثر کر گئی ہے، لیکن بد بخت تے بد نصیب دے دل دی جیڑی گنڈ ہے انہوں نہ کھول سکے۔ تو فرما دینے آنچنا دل ہا کے بت شاہ ماؤ من، کہ وہ دل کہ جس دی صفت ماؤ من آئی ہے، یعنی متکبر دل ہے، جس دے اندر غرور موجود ہے، جس دے اندر ایمان دا نور موجود نہیں، یعنی متکبر جڑا دل ہے
اس دل نو اللہ دی ذات پاک نے ان دی صفت کی بیان کرتی ہے. پھر اللہ پاک نے فرمایا ہے اشد و قسوتاً، وہ پتھر دے نالوں بھی زیادہ سخت ہے. وہ کس دے نالوں سخت ہے؟ پتھر دے نالوں بھی زیادہ سخت ہے. مولانا روم اس دے اتے فرمان لگے نے، غور دے نال سنا جی، بہت تھوڑی جی گفتگو. جناب فرما دے نے کہ اللہ دی ذات پاک جیڑی شے کسی نو عطا کرتا ہے نا، وہ جس نو جو چیز عطا کرتا ہے وہ قابلیت اتے موقوف نہیں ہوندی. مثلاً باپ نے بیٹے اتے شفقت کیتی کہ پراپرٹی چونوں حصہ زیادہ دیتا، انہوں پوچھا گیا کہ جی اینو تساں ود کیوں دیتا ہے اپنے بیٹیاں دے کولوں؟ انہاں آکھیا انہیں میری خدمت بڑی کیتی. طالب علم جڑا ہے وہ کامیاب ہویا اور اس نے گولڈ میڈل لیا، تو سوال ہویا کہ اس نو جنہ انعام، انہاں آکھیا اس قابل ہے، اس دی محنت ہے. کسی انسان نے انسان دے نال وفا کیتی ہے تو اس نے اس دی وفا دا بدلہ اس نو اس تو بہتر صورت دے وچ دیتا ہے. پوچھا گیا بھی تو انہاں اس دے نال کیوں قریب تے کنہ تو وقت دے نال اس دے نال پیش آیا، کی وجہ ہے؟ انہیں آکھیں میرے تے احسان ہے گا سی. اور پھر وہ فرما دے نے کہ اللہ دی ذات پاک نے جس کسی نے جو کچھ بھی عطا کیتا ہے بغیر قابلیت تو عطا کیتا، بغیر قابلیت تو عطا کیتا. فرما دے نے کہ بندہ کسی نے کوئی چیز عطا کرے تو وہ پہلے قابلیت ویکھدا ہے تے پھر ادا کرتا ہے. لیکن اللہ پاک دی جڑی عطا ہے کسی قابلیت اتے موقوف. فرما دے نے کیوں؟ کہ اللہ دی ذات پاک قدیم ہے اور عطا و بخشش اس دی صفت ہے، اور قابلیت جڑی ہے وہ حادث ہے. تو قدیم جڑا ہے جڑا پہلے شاید نہ ہوئے تے پھر ہوئے اے وے. تو اللہ دی صفت جویں وہ آپ قدیم ہے ان دی عطا بھی قدیم ہے. اس واسطے وہ جڑی بعد چان والی شے قابل ہے ان دے اتے موقوف نہیں. گل سمجھ آ گئی جی؟ آ گئی جی؟ فرمانے جڑی شے ہے ہی نہیں، عدم ماض ہے، عدم دے وچ وجود دے وچ آئیے. مالک کریم نے فرمایا کیف تکفرون باللہ، تسی اللہ دی ذات دا کیویں انکار کرتے جے؟ کنتم امواتن، تسی کچھ بھی نہیں ساجے، فاحیاکم، اس نے تانوں زندگی دیتی، وجود دیتا، نقش دیتی، صورت دیتی، لیاقت دیتی، ذہن دیتا. ثم یمیتکم، پھر تھوڑے اتے موت لے آوے گا جیڑی ہون موت اگاں نینو اڈیکنے میں. ثم یحییکم، پھر تانوں زندہ کرے گا. تو فرمایا کہ پھر تانوں اپنی طرف تسی لٹائے جاؤ گے اس دی طرف. تو فرما دینے کہ جڑی شے ہے ہی نہیں تے پھر بعد چاہیے اس دے وچ قابلیت وہ حادث ہے، ان دا وجود حادث ہے، ان دی سوچ حادث ہے جڑی پہلے نہیں سی، ان دا سارے کم سارا فکر. اور اللہ دی ذات پاک نے تو عدم دے وچوں وجود دے وچ لیاندا ہے. لہذا اس دی جڑی کرم نوازی ہے وہ کسی قابلیت اتے موقوف. تو گل کتوں شروع ہوئی سی؟ رومی فرما دینے کہ جیڑا دل پتھر دے نالوں سخت ہو چکیا ہے کوئی علاج ہوندا ہے؟ رومی فرما دینے ہے گا. کی فرما دینے ہے گا علاج؟ مایوس نہ ہو. میرے رب کریم نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ. جی چارہ آیاں دل عطا ہے. تو ہم گل سمجھ آ گئی؟ یہ نہیں ٹچ ہے اس گل دا. ہاں جی
جڑا دل عطائے مبدلیست فرما نے او دل کہ جس دی صفت اشد و قسوہ تن ہے پتھر دے نالوں زیادہ سخت ہے کہ اس دل دا علاج بدل دین والے دی مہربانی ہے بدل دین والے دی مہربانی ہے کیوں دادے اورا قابلیت شرط نیس اس دی عطا دے واسطے قابلیت شرط وہ فرمانے نے کیا غور بے حد مگر کچھ نہ سمجھا کیا غور بے حد مگر کچھ نہ سمجھا یہ کیوں کر ہے مجھ پر عنایت تمہاری تو اشرف المخلوقات سیدنا آدم علیہ السلام نو اللہ دی ذات پاک نے فرشتیاں دے کولو سجدہ کروایا سیدنا آدم علیہ السلام دے پاک وجود نو بنا کے تو پھر مالک کریم نے نوع انسانی نو انہاں دے وچوں پیدا فرمایا اور پھر اس نو فضیلت علم دے نال نوازیا گیا اور تمام مخلوق دے اتے شرافت بخشی گئی تو فرماندے نے کہ ازل دے وچ اس نے کی کام کیتا سی جس دا صلہ دتا گیا کیا غور بے حد مگر کچھ نہ سمجھا یہ کیوں کر ہے مجھ پر عنایت تمہاری ہے کہ بڑا غور و فکر کیتا کہ تیریاں مہربانیاں کرم نوازیاں دا تیریاں عنایتاں دا بھی کیوں میرے تے ہے پھر اس نتیجے تے پوچھا کہ پہنچیا ہاں کہ کوئی بھی میری قابلیت نہیں ماز تیری عطا ہے ماز تیری عطا ہے سمجھ دے پائے جی بلکہ شرط قابلیت بلکہ شرط فرماندے نے بلکہ شرط قابلیت دو دادے اوست عطا و بخشش دے واسطے قابلیت شرط نہیں بلکہ شرط قابلیت دادے اوست بلکہ قابل ہون دی شرط وے کی کہ اس دی عطا کہ جیڑا جس کسے نو کوئی چیز عطا کر دے وے تو وہ قابل ہو جاندہ وہ کی ہو جاندہ ہے اس واسطے اہل دل جڑے اہل علم اہل عرفان نے وہ آختے ہیں کہ راہ خدا دے وے جڑا قدم اٹھدا نہیں اس نو اٹھایا جاندہ ہے کی کیتا جاندہ ہے اٹھایا اسی طرح جڑا انسان نو اللہ دی ذات پاک نے اپنا ذکر اپنی محبت اپنی اطاعت نصیب فرمائی ہے وہ اس دے اتے تکبر اور غرور نہیں کر دے بلکہ اللہ دی ذات پاک دا شکر ادا کر دینے ہور عاجز ہو جاندے ہیں کہ اے میرا جڑا فعل میرے کولوں صادر پیا ہوندا ہے تیرے محض کرم دا نتیجہ ہے محض تیرے کرم دا نتیجہ ہے تو رومی فرماندے نے کہ قابل ہون دے واسطے اس دی عطا شرط ہے کہ جس وقت تو کسی نو نا قابل نو کوئی چیز دے دے تو قابل بن جاندہ کی بن جاندہ ہے داد لب و قابلیت ہست پوست فرماتے نے مثال دے کے کہ ایک وے بادام ویکھ لو کوئی فروٹ ویکھ لو کسی چیز جن دیتے چھلڑ دے تو فرماتے نے کہ ایک تا وہ چیز جڑی ظاہر تو نظر پہ آندی ہے اس دے اتے غلاف دی صورت چھلڑ دی صورت تو فرماتے نے کہ وہ جڑا ان دے وچ مغز ہے نا اس مغز دی قیمت ہے لیکن اس مغز دی قیمت دے نال چھلڑ بھی جڑا تلدا جاندا کدی کسی نے ویکھیا جے بھی چھلڑ خریددا پھردا ہوئے ہاں جنہیں اگ بالنی ہوئے وہ تو خریدے گا سمجھتے پائے جائے ہاں
توڑی کوئی شے۔ تو فرما دینے کہ اصل جیڑی چیز ہے وہ مالک کریم دی عطا ہے، وہ عطا مغز ہے۔ تیرا قابل ہونا جڑا وہ چھلڑ ہے، تو چھلڑ جڑا ہے ان دی کوئی قیمت نہیں، قیمت عطا و بخشش دی۔ تو تیرے وچ جو کچھ بھی خوبی آ دی پئی ہے، فرما دینے ماس تیری قابلیت نہیں، اس دا فضل ہے۔ تو اس واسطے فرما دینے کہ مغز دی قیمت ہے اور چھڑکے دی کوئی قیمت نہیں۔ ہاں مغز چھلکے دے نال رہے تو پھر تلدا رہے گا، پھر کی ہے اے جسم دی قیمت روح دے نال ہے۔ کس دے نال ہے؟ روح دے نال۔ اگر روح دا تعلق اس دے نالوں اخلاص واسطے منتقل ہو جائے تو اندر کچھ بھی نہیں، کوئی اندی قیمت نہیں۔ مومن دے وجود دی عزت کس واسطے ہے کہ اس دا روح دا تعلق مالک کریم دے نال اس دا تعلق ہے، اس دے دل دے اندر توحید و رسالت دی تصدیق موجود ہے، تو اے اس نور دا بٹوا ہے، اے جڑا وجود انسانی ہے۔ تو جس وقت اس دے نال ایک لحظے واسطے روح دا تعلق ختم ہوندہ ہے تو پھر اس بٹوے وجود والے دی عزت اس سے نور دی وجہ تو ہے۔ حضور غوث پاک فرما دینے کہ مومن دا سفر زندگی تو موت دی طرف نہیں، فرما دینے کہ زندگی تو زندگی دی طرف ہے، ایک لحظے دا سکتہ ہے، ایک لحظے دا، کیونکہ قبر دے بیچ بھی تو پھر حیات موجود ہے نا۔ اگر حیات موجود نہ ہوئے تو حضور نے فرمایا کہ مومن دی قبر جنت دے باغاں دے وچوں ایک باغ ہے، اور یا دوزخ دے گڑھاں دے وچوں ایک۔ تو مومن دی قبر جنت دے باغاں وچوں ایک باغ ہے، اور جنہاں نوں ایمان نصیب نہیں ہویا انہاں دی قبر دوزخ دے گڑھاں دے وچوں ایک گڑھا ہے۔ تو عارف روح فرما دے نے کہ مالک کریم دی عطا دے واسطے قابلیت شرط نہیں، بلکہ قابلیت دے واسطے شرط اس دی عطا ہے کہ جس وقت وہ عطا و بخشش کردا ہے تو نا قابل کی بن جاندہ ہے؟ قابل بن جاندہ ہے۔ کی بن جاندہ ہے؟ قابل۔ جی فرما دینے کہ اس دا کرم مغز ہے، اور تیرا جڑا کچھ بھی ہے ایک چھلکا ہے، تو اصل اس دا فضل ہے جڑا تینوں، یعنی تو سر چکا دا نہیں ہو پیا، تیرے کو چکوائی کھلا ہے۔ تو جڑا بندہ سمجھدا ہے کہ اے اس دا فضل ہے کہ جن نے میرے سر نو اپنی بارگاہ دے چکا لیا ہے، تو اے نعمت ہے، اس دا شکر اور ادا کرو۔ جی اس دے اتے مولانا روم نے ایک مثال دیتی۔ جی کہ موسیٰ شبد ہم جو خورشید کفش رخشاں شبد اس دے اتے مولانا روم نے مثال دیتی۔ جناب فرما دینے کہ انبیاء علیہ السلام نو اللہ دی ذات پاک نے معجزات عطا کیتے۔ معجزہ وہ عجوبہ کم ہوندہ ہے، خرق عادت ہوندہ ہے جیڑا نبی دے ہاتھ دے اتے ظاہر ہوئے، اس نو معجزہ آکھدے نے۔ مثلا کہ سیدنا صالح علیہ السلام دی ڈاچی چو پیدا ہوندی ہے، لیکن وہ پتھری چو پیدا ہوئی، نال اوٹھنی دے نال بچ ٹوڈی بھی موجود، 2 دن دی۔ فرمایا عصائے موسوی موسیٰ علیہ السلام دا جڑا سوٹا مبارک سی، لاٹھی مبارک سی، وہ موسیٰ علیہ السلام دے ہاتھ دے وچ کی پہ باندھی ہے۔ فرمانے جس وقت حکم ہویا کہ اس نو سٹو، مقابلہ جادوگراں دے نال شروع ہویا، تے وہ سوٹا اجدہا بن گیا۔ یہ کر کے عادت قرآن پاک دے اندر موجود ہے۔ اللہ پاک نے ارشاد فرمایا
تو رومی فرما دے نے کہ ہزارہ معجزات جڑے نے انبیاء علیہ السلام دے جڑی ساڈی عقل دے وچ نہیں سما سکدے، عقل انہاں نوں سمجھن تو کی ہے عاجز ہے، تو پھر وہ کی ہے؟ فرما دے نیست از اسباب تصریف خدا است، کہ او سبب دے ذریعے نہیں بلکہ خدا دا تصرف ہے۔ انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ تو فرمایا کہ او اینو آکھ یار لے جا بچے نو پراں، سارے بیٹھے ہو جے تسی، تانوں کسے نو بھی نہیں ہےگا اس دا احساس۔ فرمانے نیست از اسباب تصریف خداست، او اسباب دے ذریعے نہیں معجزات بلکہ خدا دا تصرف ہے۔ نیست ہارا قابلیت از کجاست، فرما دینا جڑی شے ہے ہی نہیں، عدم محض ہے، اس کا نہ نک ہے نہ کن ہے نہ جسم ہے نہ نقش ہے نہ شعور ہے، کہ جڑا ہے ہی کوئی نہیں سی اون دے چ قابلیت کتھوں آ گئی ہے؟ وجود بنے گا تو قابلیت آوے گی نا، جنہ چر وجود نہ بنے گا قابلیت کتھوں آوے گی؟ تو فرما دینے قابلی گر شرط فعل حق بودے، ہر چیز جڑی اپنے وجود اور نقش دی صورت ظاہر پئی ہوندی ہے، اللہ دی ذات پاک دی عطا و بخشش ہے۔ ہر شے جڑی بھی درخت دا وجود ویکھو، پھل دا وجود ویکھو، پودے دا وجود ویکھو، پھر بی دا وجود ویکھو، پھر زمین و آسمان ویکھو، اسی واسطے اللہ دی ذات پاک نو مبدع آکھدے نے، اور مبدع اس نو آکھدے نے کہ جڑا چیز نو وجود دیندا بغیر مثال تو، کہ اللہ نے زمین بنائی ہے، پہلے زمین ویکھ کے تو پھر زمین بنائی سنا، عدم دے وچوں وجود چاہیے۔ آسمان بنایا ہے کہ پہلے کدھر آسمان بنیا ویکھیا سو تو پھر آسمان بناتا، ہر شے نہ ہون دے وچوں کدھر آئی ہے؟ ہون دے وچ آئی۔ تو فرما دے نے قابلی گر شرط فعل حق بودے جی قابلی گر شرط فعل حق بودے ہیچ معدوم بہستی نام دے۔ ان نچوڑے سارے انہیں سمجھنا ہوئے اس دے واسطے فرما دے نے قابلی گر شرط فعل حق بودے، قابل ہونا اگر اللہ دے ذات پاک دے فعل دی شرط ہوئے آ، ہر شے نو وجود ملیا ہے، ہر شے نو اختیار ملیا ہے، ارادہ ملیا ہے، اس نو زندگی ملی، حیات ملی، جے میں بندے دے وجود دے وچ حیات ہے میں کائنات دی ہر شے دے وچ حیات موجود ہے، نباتات دے وچ حیات موجود ہے، جمادات دے وچ موجود ہے، حیوانات دے وچ موجود ہے، کائنات دے ذرے ذرے دے وچ، حشرات و الارض دے وچ کتنے ہر شے دے وچ حیات موجود ہے۔ مثلا پتھراں نوں تسی ویکھو، پہاڑاں نوں ویکھو، جنہاں دے چوں ہیرے جواہرات پہ نکلدے نے، یاقوت زمرد پہ نکلدا ہے، انہاں دے وچ رنگ برنگے پتھر پہ نکلدے ہیں، اور انہاں دیاں قیمتاں اُتے غور کرو تو وہ پھر جواری دستے نے کہ اے یاقوت ہے لیکن یہ بالکل پکا یاقوت ہے، اندی آ قیمت ہے، یہ ہے تا یاقوت دوسری جگہ دیکھتے رہندے نے لیکن اندی پوری جے پختگی نہیں آئی، اگر ان دے وچ حیات نہیں ہے گی تو پھر وہ پکا کچا کیویں ہو؟ سمجھتے پا جی، وہ جواری جاندے نے دستے نے۔ اسی طرح ہر شے جڑی ہے اندر سفر ہے وہ جاری ہے اپنے۔ رومی فرمانے نے قابلی گر شرط فعل حق بودے، اللہ دے فعل دی اگر قابل ہونا شرط ہوئے آ، ہیچ معدوم بہستی نام دے، کوئی چیز عدم دے چو وجود چاہ ہی نہیں سی سکتی، تو ہر شے کندوں آئیے؟ عدم دے وچوں وجود دے وچ، عدم دے وچوں۔ اس واسطے فرمانے نے کوئی سر مست کہتا تھا نہ ہم ہیں نہ ہم ہیں ہم،
باہر صورت وہی پیدا نہ ہم ہیں نہ ہم ہیں ہم تو قابلی گر شرط فعل حق بدے اگر قابل ہونا اللہ دے فعل دی شرط ہوئے آ تو فرما دے نے کوئی چیز عدم دے وچوں وجود وچ نہیں آ سکتی تو قابل ہونا بعد وچ فضل اس دا پہلے فضل پھر رومی فرما دے نے کہ پھر جو کچھ دستور و اسباب اور رستے رکھ دیتے گئے نے فرما دے نے اس نیلے آسمان دے تھلے طلبگاراں دے واسطے نے کہ انہوں وہ فرما دے نے یا رب چے لذت اندر ہستو بود است کہ یا اللہ پاک اس ہون دے وچ ہستو بود آکھتے نے ہونا وجود یا رب چے لذت اندر ہستو بود است دلے ہر ذرہ در جوش نمود است ہر ذرے دا جیڑا دل ہے نا وہ یہ آندا ہے کہ میرے اندر ایک جوہر ہے میں انہوں ظاہر کرنا چاہنا سمجھ دے پائے جے کن سمجھ دے جے کن میں گبی دی مثال دیتی ہے تو فرما دے شگافت شاخ راچو گنچائے گل ہن دوجی مثال آن دی پہ شگافت شاخ راچو گنچائے گل تبسم ریزہ ذوق وجود است فرما دے نے کہ کڑی ہے نا گنچا آکھتے نے جس وقت تو پھل کرن تو پہلے وہ جوڑا بانتا ہے انہوں کلی آکھتے نے تو وہ گلاب دی یا پھل دی فرما دے لکڑ دے وچوں جس وقت تو گنچا روح نما ہوندا ہے ظاہر ہوندا ہے اس نو چیر کے باہر نکلدا ہے تو کس واسطے تبسم ریزہ ذوق وجود است کہ اس دے وجود دا ذوق جڑا ہوندا ہاسا جڑا نکلدا پیا باہر رکھے تبسم ریزہ ذوق وجود است رومی فرما دیں قابلی گر شرط فعل حق بدے اگر قابل ہونا اللہ دے فعل دی شرط ہویا ہیچ معدوم بنستی نام دے کوئی چیز بھی وجود دے وچ آ نہیں سی سکتی کیونکہ عدم دے وچ کتھوں قابلیت ہے جیڑی شے ہے ہی کوئی نہیں وجود بعد وچ بنیا نقش بنیا صورت بنی روح پھوکیا گیا فَإِذَا سَوَّيْتُهُ نَفَخْتُ فِي روح فَإِذَا سَوَّيْتُهُ نَفَخْتُ فِي روحِ من روحی فَقَعُوا لَهُ ساجدین فرمایا گیا ہے کہ سیدنا آدم علیہ السلام دے جس وقت وجود مبارک نو میں اپنے دستے قدرت دے نال بنا لواں تو پھر فرشتیو تسی اس دے روح تسی اس نو سجدہ کرتے جی فَإِذَا سَوَّيْتُهُ نَفَخْتُ فِي من روحی فَقَعُوا لَهُ ساجدین رومی فرما دے نے ایک گل گفتگو کر کے تے ہون فرما دے نے پھر سانو کرنا کی چاہیے سوچنا کی چاہیے ویکھنا کی چاہیے کیونکہ اسباب دی دنیا تو موجود ہے اسی ویکھنے کہ ہر شے سبب دے نال گنڈی ہوئی ہے تو فرما دے نے بے سبب گر ازبما اپھر کرو جی بے سبب گر قدرت ازل سبب معزول نے بے سبب در عز بما معصول نیست فرما دے نے کہ تو عالم اسباب دے وچ رہنا ہے تو وائی کرنا ہے جھاڑ دے چے نفع دی واسطے تجارت کرنا ہے نفع دی امید دے اتے ملازمت کرنا ہے نفع دی امید دے اتے کہ مینوں رزق اس دے ذریعے ملدا پیا تو فرما دے نے کہ عالم اسباب دے وچ اگرچہ تینوں عزت جیڑی ہے سبب تو بغیر نہیں ملتی سمجھتے پائے جے نا سبب دے نال تینوں جوڑیا گیا ہے فرما دے نے میں تینوں یہ نہیں آکھدا کہ تو رہبانیت اختیار کر تے جا کے جنگل باشی ہو جا یا کسے غار نو وڑ جا
میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا رہبانیت فی الاسلام، میرے اسلام دے وچ رہبانیت نہیں۔ عیسائیاں قرآن پاک کے ذکر ہے، عیسائیاں نے رہبانیت نو اختیار کیتا لیکن پھر اس دی رعایت نہ کر سکے۔ رومی فرما دے نے کہ اگر بغیر سبب تو تینوں عزت نہیں ملتی تو میں تینوں یہ آخنا قدرت ازلے سبب معزول نیس، اللہ دی ذات پاک دی قدرت جڑی وہ سبب نو معزول کرن تو معزول نہیں ہوئی۔ کہ سبب نو اگر نال جوڑے تے کدرے یہ نہ سمجھ لویں کہ مسبب الاسباب دا ان کی دخل ہے، سبب بھی سارا کچھ ہے۔ تو فرما دے نے کہ جیڑا وہ طاقت والا جس نے سارا کچھ پیدا کیتا ہے نا، تے جس سبب دے نال تینوں جوڑیا سو، اگر تیری نظر وہ سبب دے نال لگی، تیرے مومن دا نہیں فرق ہے کہ کافر بھی سبب اختیار کرتا ہے تے مومن بھی کرتا ہے، لیکن کافر دی نظر سبب دے اتے، مومن دی نظر سبب دے اتے نہیں، مسبب الاسباب دے اتے۔ سمجھ آ گئی جی؟ تو فرمایا اے گرفتار سبب بے روم پر کہ اے سبب دے پابند، میں تینوں یہ نہیں آخدا کہ تو سبب دی دنیا چو باہر نکل جا، لے کزلے آ مسبب ظالم بار، لیکن میں تینوں یہ آخنا کہ سبب پیدا کرنے والے نو کدھر معطل نہ سمجھ لو، اس کا گمان نہ کرے، اس کا گمان این فرمانے دیدہ باعد سبب سوراخ کن، باعد سبب دیدہ باعد سبب سوراخ کن، فرماندے نے کہ اس طرح دی نظر چاہی دیئے کہ جیڑی سبب دے وچوں سوراخ کر کے مسبب الاسباب نو ویکھے، وہ نظر مومن دی نظر ہے کہ فرماندے نے کہ جیڑی زندگی عالم اسباب دی بھی گزاردا ہے لیکن کدی بھی اس دی نظر دے کے کوئی سبب پردہ نہیں بنیا، ہر سبب تو اختیار کرن تو بعد اپنے رب کریم دی حوالے کردا ہے۔ اے قرآن پاک دے 20واں سپارہ پڑھ کے ویکھو، اس دا اتھوں ہی ہوندا ہے کہ اللہ پاک نے فرمایا کہ خالق من خلق السماوات والارض، میں ذکر کرنا قرآن پاک پڑھنا، تو فرمایا کہ اس طرح دی نظر چاہی دیئے کہ جیڑا سبب تو اختیار کرن تو بعد عالم اسباب دے وچ رہندیاں ہویاں سبب دے وچوں سوراخ کر کے مسبب الاسباب نو ویکھے، کس نو ویکھے؟ مسبب الاسباب۔ اے دیکھو اللہ پاک نے ارشاد فرمایا امن خلق السماوات والارض، اعوذ باللہ من الشیطان، کہ کون ہے بھلا جس نے زمینہ تے آسمان نو بنایا ہے، وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً، اور جس نے تھوڑے واسطے آسمان تو پانی اتاریا ہے، بارش نو اتاریا ہے، فرمایا فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ، اور پھر اس نے اگائے اس پانی دے نال خوش منظر باغات، فرمایا مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا شَجَرَهَا، تہاڈی طاقت نہیں سی کہ تسی درخت نو اگا سکدے، آ چودھری صاحب نو جگایا جے سوں گئے جے سیکورٹی دے نال، یا قرآن شروع ہوا تو انہاں نوں نیندر آ گئی، تو فرمایا جی ساڈے بیلی نے سور سنگھی جٹ نے تو بڑے بیلی نے ساڈے پرانے انہاں دے وڈ کے، تو فرمایا فَأَنبَتَ بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ، پھر اس پانی نو زمین تے اگا کے زمین تے سٹ کے تو ان دے وچوں خوش منظر باغات اگائے نے،
فرمایا ما کانا لکم ان تنبتوا شجرہ، تہاڈی طاقت نہیں سی کہ تسی اگا سکدے اس درخت نو۔ اللہ پاک نے فرمایا مالک خالق الحب والنوا، کہ ہاں جی فالق الحب والنوا، ہاں جی فالق الحب والنوا، گٹھلی نو اور دانے نو کون چیردا؟ خدا نے ساتھ نے فرمایا میں چیرنا۔ زمین دے وچ نمی بھی ہوئے، وتر بھی ہوئے، موسم بھی درست ہوئے، تے جے نہ پھٹے تے اندر نہیں پھٹتا، میں پھٹانا۔ تو فرمایا کہ درخت نو کس نے اگایا ہے؟ تو آنا میں قلم لا کے آیا، میں چیچکا لا کے، اللہ فرمایا تو سارا کچھ کر کے آیا ہے، پہ تو گڈیا تو ضرور ہے، تو اگایا میں ہی ہے، تو اگا، زمین بھی میں بنائی ہے، پانی بھی میں بنایا ہے، نمی بھی اس دے وچ میں پیدا کی، سب کچھ ہوئے، لیکن پھر بھی جے نہ اگے تو کون ہے؟ فرمایا آ الہم اللہ ہے، کیا دوسرا کوئی خدا ہے؟ بل ہم قوم یعدلون، بلکہ وہ ایسے لوگ نے جنہیں راہ راستوں ہٹ چکے ہیں، رومی فرماندے نے کہ دیدہ ہے باید سبب سوراخ کن، ایک اس طرح دی اکھ ہے اللہ پاک کو منگ کہ جیڑی سبب دے وچوں سوراخ کر کے مسبب الاسباب نو ویکھے۔ اللہ دی ذات پاک ساڈے دل نو یقین کامل نصیب فرماوے اپنی ذات دے اتے۔ اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی یقین ذات دے اتے کراوے۔